بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا میرے سب دیکھن والے بھین بھائی ٹھیک نیں۔ امید ہونی وی چاہیدی اے۔ اللہ پاک خوش رکھے، آباد رکھے۔ جس طرح کہ اٹاں ساڈیاں آ گئیاں نیں، پہلاں میں تہانوں ولاگ چ دس دینا، اٹ وغیرہ وی آ گئی اے، کجھ چاہیدی ہوئی اے نال نال لے آواں گے، کجھ جیہڑی لگنی آ اوہ باقی جے کوئی ساڈی رینج وچ لین دی اے، رینج وی بلکہ زیادہ سی، اپنا زیادہ دسی ہوئی اے۔ میں چلو اینی کو لگے، ساڈے گھر جگہ وی کوئی تھوڑی اے۔ باقی ہن اسیں جیہڑا نا سامان سمون شفٹ کرنا، کیونکہ لینٹر چکانا، تاں چکا کے تے فیر پلستر ہونے آ۔ ویکھاں پلستر تک اگر اللہ پاک نے توفیق دتی پلستر وی ہو جان گے، اللہ پاک نے کرم کیتا تے۔ باقی چکان پہلے پلستر کرانے تے پلستر دا مسئلہ ملتوی ہو گیا۔ ساڈے مکان ہو گئے ہن نیویں، گلی توں گھر توں نیویں ہو گئے ہن تے ہن اچا کرنا پے گیا لینٹر تے اس وجہ توں اسیں سامان سمون چک کے شفٹ کرنے پئے آں۔ پیٹی وغیرہ جیہڑیاں نا چھوٹے بھائی دے گھر رکھی اے، چھوٹے بھائی دے گھر نال تے اوتھوں سامان سمون چک کے رکھیا۔ اور باقی سامان جتھے تک کوئی آئے گا حساب تاں اوہناں دی جگہ تھوڑی اے، اگر جنا اوتھے لگا اوتھے لا لاں گے، ہیں۔ تے باقی کوئی ہور تے وی لا لاں گے تے۔ لانے، ہور وی کتے لانا پینا اے، ایہہ اک جگہ تے سامان نئیں آ جانا سارا ای۔ ہاں جی۔ ایہہ کہ پیٹی تے چلو چک کے اودھر رکھی اے کہ چلو بسترے وغیرہ ہور تے چیزاں رکھیاں نیں، پیٹی رکھی اے، فیر ہور وی سامان فالتو ویکھنے آں کتھے رکھنا اے۔ ہاں جی۔ بسترے وی اودھر منجی تے رکھنے پئے آں جا کے۔ آہو، اور باقی ہور وی کافی کھلارا کھلورا کافی اے، پھٹے وغیرہ سی۔ اندر سامان آ، خرم فاطمہ بیٹھی اے لکھن پڑھن۔ خرم گرمی، باہر آ جا۔ آہ بولے وغیرہ سامان تھوڑا تھوڑا کر کے نا جتھے جتھے کوئی۔ اتھے پیٹی ساڈی، ایہہ پیٹی لگی ہوئی سی تے پیٹی اتھوں چکی اے۔ اور تھلے آہ کچی زمین وچ، کچی زمین نال پیٹی تے کافی کھادی گئی سی۔ آہ سارا سامان ہے تے ایہی سامان اے۔ جتھے تک شفٹ ہویا اتھے کراں گے۔ نال تینوں پتہ مہنگائی اینی کو ہوندی اے، مہنگائی اینی کو ہوندی اے، جداں اسیں صلاح مشورہ کردا پیا نا، سیمنٹ دی بوری the rate کجھ تے کجھ سی۔ راتی میں سنیا کہ ہلے اوہ 2-3 ہفتے پہلے سندا پیا کہ 1500 دی بوری اے، ہن 1700 دی دسدے پئے کہ 1700 دی بوری ہن ہو گئی اے۔ ایہہ حساب کتاب چلدا پیا، ایہہ حساب کتاب چلدا پیا، اتے اتے مہنگائی اتے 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 جائی جا رہی اے۔ ہفتے بعد، ہفتے بعد، 2 ہفتے بعد ریٹ کتے کتے پہنچیا ہوندا چیزاں دا۔ It we بہت مہنگی، سیمنٹ we بہت مہنگا اے۔ مستری کی کسے نوں لوانے، بس سوچدے سوچدے ساڈے مکان نیویں ہو گئے نیں، بہہ گئے نیں۔ ایہہ حساب کتاب اے۔ تے چلو چلنے آں اب چکو، باقی آہ کجھ سامان لے گئے آں چک کے، کجھ کھڑن والا۔ چل چکو۔ ہاں، میں لے آ۔ میں کجھ وی چھڈ آئی آں اودھر۔ ہاں۔ اوہ لگ رہا۔ لے لیں گا کہ سٹی نہ تے گلی چکڑ بھریا اے۔ ہائے ہائے ہائے، کی بدو زبردستی لئی اے، خرم توں نہ کر۔ اچھا، ایہہ جی اپنا کوئی سامان تے فٹ کرنا اے۔ ایہہ پہلے میں پیٹی چ وڑنا۔ ہاں؟ پیٹی چ وڑنا پینا۔ اوہ بورا تے لے آئیے پہلے برتناں والا، اوہ ویکھ کے تے فیر اوہ پہلے سٹنا اے تے فیر اتھے آلیاں رضائیاں۔ اوہ تے لے آئیے۔ ایہہ کیہڑا بورا؟ اچھا۔ جیہدے برتن آ جیہدے وچ پئے نیں، ہاں جی۔ اوہ لے آئیے۔ ایہناں نے، ہاں بچہ، ایہناں نے مت مارے اودھر، پر ایہناں کھیڈ بن گئی نا اس ویلے۔ ایہہ کھیڈ بن گئی اے۔ اوہ خرم دے ٹٹ گئے سارے۔ آہ حال اے ایہدا گلی دا وی۔ ہاں، ایہہ وی بناندے رہنے، مٹی پاؤندے۔ اج مٹی پا پا کے اپنے ویہڑے گھر نیویں کر لینے، گلی نئیں پوری ہوئی۔ گھر سارے نیویں ہو گئے۔ فیر رکشے والیاں نے، ریڑھیاں والیاں نے اس طرح دا گند پا دتا۔ آہو، گند پا دتا۔ ایہہ نئیں پورا ہویا ماڑے گلی دا۔ لو جی، لو جی، سامان رکھیا گیا اوتھے۔ اور سامان باقی بوکی جیہڑا ہے سی، ایہہ بہت کپڑے شپڑے ہور وی ہن جے گھر دے، اوہ وی رکھے نیں یار، گھر جگہ بچ جائے گی کتھے سامنے نیں۔ ایہہ نکے موٹے بچیاں دے پان والے کپڑے نیں، اوہ رکھ چھڈے نیں، کوئی کجھ رہن دتے نیں، کجھ ایہہ جیہڑے کول رکھے گئے رکھ لئے نیں۔ اینا سارا ہے نئیں جنے اوہ کپڑے شپڑے رکھ کے شاپر تے ہو گیا۔ ہور بابا اینا ہے نئیں اے بسترے۔ آہو۔ تے ایہہ فیر ہور میں فالتو کپڑے وغیرہ چیزاں رکھیاں چار۔ آہو، کپڑے وغیرہ رکھے۔ تے ہن ایہناں کول ڈھکن وی بند ہونا نئیں ویکھیا۔ ایہہ ہن نپن ڈئی، ایہنوں چنگی طرح نپن ڈئی، تھلے نپیا ہویا۔ تھلے ہوئے نا۔ ڈھکنا بند ہو جائے۔ ہاں، تھک گئی اوہ۔ ایہہ پیٹی کنا ٹائم لیندی اے بدلنا ادھر ادھر۔ چلو، میں اوہ ہوندے آ، اوہ وی باقی سامان وی رکھاواں۔ ہاں۔ ہاں۔ پیٹی ایہہ بڑی مشکل ہوئی اے، سامان سمون ہوندا، بچے وی سکولوں آن والے، اوہ وی اوہناں نے ہوندے فیر جلدی ہونا نال لے لو جے سامان۔ تے باقی دانے نئیں دو توڑے نیں، بس دو تن توڑے ہن، دو تے پیا رہیا سی، توڑے نیں تے دو نیں توڑے دانے والے، اوہ وی چک کے لہا لئیے۔ باقی آہستہ آہستہ صوفے رہ گئے تے شوکیس رہ گیا۔ شوکیس رہ گیا، ہاں۔ ہاں۔ تے بیڈ بوڈ رہ گیا تے اوہ کوئی نئیں، کھول کے اسے طرح کھڑا کر لاں گے بیڈ۔ آہ تے کھڑا کر اگے کھلے دا اے بیڈ ساڈا۔ ہاں۔ تے کھول کے کھلارا تے چک کے تے وی پچھوں سارا کھلریا کھادا گیا۔ اوہ کڈھاں گے بعد، فیر بعد چلنا ہن۔ تے اوہ واقعی گتے ایس طرح ہو گئے دے، نکھر گئے دے نا، اوہ باہر کڈھ کے میں کہندی دھپ لواندے، ویکھدے تے سہی ایہناں دے گتیاں دا وی حال کی اے۔ ہاں، اوہ ہن باقی ذرا برتن کے چیز پاؤنے پینے نیں۔ برتن میں کہندی کارٹن لیا دیندے مینوں تسیں، تے میں اوہناں وچ برتن پا دیندی آں گی اندر۔ آہو۔ شوکیس چ برتن نکل جانے آ، اوہ تے ویسے ای سارا کھل گئے دے نا ہن شوکیس۔ آہو، چلو فیر ٹھیک اے، کوئی نئیں اپنا۔ ایہہ یار منجے مُنجے پچھے ڈھائیے، دانے بوریاں چ کڈھیے باہر، ایہناں نے ویکھیے کی بننا۔ ایہہ وی ویسے چل جانا اے، اندر رکھیا جانا اے آرام نال ای۔ آہو۔ ایہہ وی لے جائیے۔ آہ بیڈ دا سامان آ وی لے چلنے آں۔ گدا وی سارا خراب ہو گیا سی، خیر۔ ماما دو۔ سیلاب نال کی بنیا اے، کی کی کھادا گیا؟ اینی کو سیلاب، سیلاب دا زنگ اینا کو لگ گیا، حساب نئیں۔ چلو ٹھیک اے، مار جھاڑو صاف۔ لے اوہ وی آ گئے۔ وعلیکم السلام جی۔ آہ سکولوں آ گئے ہن وی۔ ایں تہاڈے اندر میں کہیا خالی کر تا سارا ای۔ ویکھ لو۔ چل چا ہن۔ ایہہ پیٹی پوٹی چک لئی، سب کجھ چک لیا۔ میں ایہہ ضامن ہونے اندر میں صفائی کر لئیے۔ ایہہ ہن کشن توں وی کراؤنا اے۔ حکم یار۔ لے، اودھروں کچھ نئیں ہونا، اودھر وی جا کے ویکھدے پئے، اودھر بیڈ بوڈ نئیں چک لیا، اودھر ویکھدے پئے، اودھروں ہلے کچھ نئیں چکیا، آہستہ آہستہ چکنا۔ چکاں گے ایہہ بعد چ۔ آہ لو۔ ارے صوفہ وی چکی اے، ایہہ ماما چکا یا میں چکاواں؟ تے میں چکانا۔ ریڈی۔ توں پچھے ہو جا، غفران نے چکایا کہ سب کجھ۔ لگا سٹی جاندا۔ ایہہ جیہڑے کپڑے، کھیس، بسترے۔ آہ لو جی۔ لو جی، سامان چکدے چکدے ساڈے ممبل وی ہو گئے آ۔ بدل بدل اڈے گئے، دھپ نکل آئی اے۔ اور ایس طرح ای اج کل باہر جنا پے گیا۔ باقی بچے سکولوں آئے ہن تے سامان سمون چک کے ہن اوہ کھانا تیار کرن لگ پئے، کہندے جی سانوں بھکھ لگی ہوئی اے۔ تے بھکھ لگی ایہناں نوں، ہن جا کے روٹی نے پکانی شروع کر دتی اے۔ باقی ایہہ سامان ہوئے گا ہن باہر چکنا پینا، آہستہ آہستہ چکنا پینا اے۔ ایہہ بچیاں نال نا اکو واری کم نئیں ہوندے ہوندے۔ ہاں جی، اوہ تے ہے، اکو واری تے نئیں کم ہوندے۔ فیر وی بہتی آہستہ لگاں گے تے فیر بہتا ٹائم لگے گا ساڈا۔ تے آئے نیں سکولوں تے ہن ایہناں دی روٹی وی تیار کرنی اے، کہ فیر شام the time ہونا، شام دی کرنا۔ وی ہوئے نا، شام نوں وی پتہ نئیں ہن کی پکانا اے، کوئی سمجھ نئیں آ رہی میں کی پکاواں تے کی پکاواں۔ آہو۔ تے ہن پتہ نئیں ہن کی پانا کی۔ چلو بعد چ سونے ویلے دیو ہن۔ سیویاں فیر میں کھانیاں ہوندیاں، بار بار مینوں ایہہ ہوندا میں فیر کی پکانا ہوندا اپنے واسطے۔ تے تھوڑیاں جیہیاں فیر میں اپنے واسطے سیویاں رکھیاں نیں۔ ہاں، ٹھیک اے۔ بنا دو نا لنگر پانی دا نا۔ آہ لگی دیاں بنان، اودھر اپنے لگے دے آ جھگڑا کرن۔ آہو، جھگڑن ڈئے نیں، اوہناں نے ہن روٹی کھاواں تے ٹیوشن the time ہویا جانا اتھوں۔ آندے لانا شوکا، کسے دا کھڈونا گواچ گیا، کسے دا کچھ گواچ گیا۔ ٹیوشن دا تے نئیں ٹائم اے، روٹی کھا کے تے نا پہلے۔ اگے توں سامان چکن والا کہن ڈئی چکن دینا، فیر اوہ اپنے کھڈونے شڈونے فیر کڈھ کڈھ رکھن ڈئے، توں بنھ کے رکھیا سامان۔ او میں اپنے کولوں بنھنی آں کھلارا تے فیر بچے فیر کڈھ لیندے نیں۔ ہر فاطمہ نے وی وکھرا کھلارا پایا ہوندا آ۔ میں کہندی آں ہن ایہہ جیہڑے سکولوں آئے آ، ایہناں نوں لاندی آں بھئی چلو، سمیٹو ایتھوں کھلارا، لے کے جاؤ ہولی ہولی، تسیں وی چکو۔ ہاں۔ ہاں۔ آئے روٹی پک گئی۔ ہاں۔ سکا کے سیک کے آ۔ سیک لیا ویکھو۔ لے جی، آہ بدل کوئی سین بنیا، نتر گیا نا۔ آہ کوئی نظام بن گیا جی۔ آہ ویکھو ایہناں دی لڑائی۔ او چھڈ دے اوئے۔ آہ ویکھو لڑائی ایہناں دی۔ ہاں؟ او توں کیوں لڑدے؟ سکولوں آ کے ہن ایہہ کم شروع کر تا۔ میں تیرے ڈیمے، جا روٹی لے لو، جا۔ جا روٹی لے کے میں چل۔ چل، چل۔ چلو روٹی بنائیے، روٹی کھاؤ، اٹھو۔ اوئے، اٹھو۔ چلو، چلو، چلو۔ لو جی، ویہلے فارغ ہوئے آں ایتھوں، کم فارغ کتھے ہلے ہوئے آں، کم ہلے پیا، کوئی سامان سمون دے شفٹ کرن دے بارے کوئی ہور جگہ وی ویکھنے پئے آں، کوئی جگہ ہور ویکھ، خود کھان پین والا وی، اپنا کچن دا کم وی جیہڑا نا شفٹ کرنا اے۔ اور بس ایہہ سارے کم پئے رہے آ، باقی اوہ پیٹیاں وغیرہ ایہہ اوہ سیٹ what کردے پئے آں تے نہاتے آں۔ نہا نہو کے فریش ہو جاندا بندہ، پسینہ، حبس دے دن نیں، پسینہ وی آ جاندا۔ بارش وی پیندی پئی اے، موسم وی ٹھنڈا ہو جاندا، فیر وی کسے ٹائم which دھپ نکل آندی اے تے حبس ہو جاندی اے۔ اگر دھپ نکلی اے۔ دھپ نکلی، ہاں، دھپ نکلی تے انج سی کہ ہن کنی کو گرمی ہو گئی اے۔ آہو۔ ایہہ ویکھو فیر موسم کنا سوہنا ہو گیا، نال ٹھنڈی ہوا چلن لگ پئی اے۔ آلو بالے سرکار، ہن ہلے ویہلی فارغ ہوئی تے ہن سبزی کوئی وی نئیں لے کے آئے۔ ہاں، تے آلو ای میرا مرضی اے کہ چل آلو بھن لینی آں وچ، آلو، پیاز، ٹماٹر ٹموٹر پا کے آنڈے دو پا دینے آں تے سالن بنا لینے آں۔ اللہ جی، کیا پتہ، ساڈے تے اکثر آیا لیکن بندے وی رہندے آلو، پیاز یا پیاز دے آنڈے وچ بھن لو، پیاز بھن لو، ایہی ساڈے گھر کھچڑی پکدی آ۔ تے کی چاہیدا ایہہ سالن۔ ہاں۔ کل میں بھنڈیاں پکائیاں سی تے بچیاں نے خوش ہو کے کھا لئیاں۔ ہاں۔ میرے بچے اوہ بھنڈیاں کھا لیندے نیں خوش ہو کے۔ ہاں جی۔ یا فیر آلو اولو پکا لو سکے جیہے، آنڈے اونڈے پا کے اوہ پکا لیندے نیں بس۔ ہور پانی والا سالن ہوئے تے اوہ اوہناں نوں پسند نہیں آنا۔ تے میں دہی نال چٹنی؟ ہاں جی، چٹنی بنا کے کھاواں۔ اچھا۔ تے میں پتلے جیہے تھوڑے جیہے نا چاول، پتلے جیہے کر کے تھوڑے جیہے بنا لئے تے اوہ کھانے نیں تے توں۔ ہاں، جو توں کھائیں گی تے بچے وی اوہی منگدے نیں، ویکھ کے اوہ کہندے سانوں وی دیو۔ چاول ہے ای نہیں، اوہ اینے کو پا اک چاول آ، اوہ میں بنانے آ وی بس، اوہ پتلی جیہی کھیر طرح۔ چلو ٹھیک ہے، میں پتہ کراں۔ کہندے تے ہن رولا بن گیا، ہلا ہلا مچ گئی ہے، ہیں، آندے ای۔ تے بارش پین ڈئی تے سچی جدوں سکولوں نکلو اودوں وی کن من لگی سی۔ ہاں جی، بارش۔ یار، رستے لگی ہے۔ ہیں؟ آندی پئی سی۔ آندی پئی بارش تے بریک بریک وی لگی ہے۔ اور ایہہ یونیفارم پینٹاں وی پچھوں جتیاں نال بھر آئے، جتیاں وی کی بنیاں نیں۔ آ میری جتی باجی ساری کھادی ہوئی آ۔ چھوٹی چھوٹی بارش لگی تے ایہدے نال واہوا کچ کچ ہون میرا منہ۔ آہو، چھتاں تے پانی، چھتاں سوں بڑی سارا پیندے، پانی وی نکلدا۔ بچے آ سکولوں تے آ گئے نا، تے ہن میں صبح دا تھوڑے سارے بچیاں نے تھوڑے تھوڑے نمکین چاول سی راتی۔ آہو۔ اوہ بچے چاول صبح صبح کھا گئے۔ ہاں۔ تے ہن میں ایہہ کھانا نا دوپہر دا وی کوئی کھانا کچھ نہیں بنایا، سبزیاں وی کچھ نہیں لے کے، تے ایہہ کہ چاہ بنائی ہے تے ایہہ رس لے کے آئے آں پیکٹ، تے میں کہندی چل بچے ہن تھوڑی تھوڑی کھا لیندے نا، فیر بعد چ ویکھدے آں کی پکانا ہے۔ حرم دے کھانا پہلے آ گئے، پہلے کھا کھو لیا۔ اوہناں نے پہلے کھا لیا آ کے، ہاں جی۔ ہاں، آہ رس باہر کر کے رکھے نیں تے سلابے دینے نیں۔ ایہہ اوہ اودھر دین لگیاں۔ ہاں جی۔ چلو ٹھیک ہے، دیو اوہناں نوں فیر۔ تے ماشاءاللہ باہر ٹھنڈی ہوا چلدی پئی ہے، بدل دے نال بدل نکل، صبح آ رہی ہے، کدے ہٹ جاندی ہے، کدے آ جاندی ہے۔ بدل تو ہویا جان ویکھو۔ آہو، جھڑی لگی ہوئی۔ ہاں، ایہہ بدل چلدا جا رہیا۔ پڑ، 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 پڑے۔ آہ سویر دا صبح نال ایہناں نے پانی رکھیا ہویا سی، جیہڑا بنا شربت بنا کے دیندے، یعنی ماں دے ٹھنڈا موسم سی، تے توں فیر وی ایہناں نوں دین ڈئی ایں۔ تے ویکھ لو، آہ تیری مما آ، مما نوں کہندے فیر تسی مما نوں تنگ کردے ہو، ہیں؟ آہ تے صبح ٹہلے واسطے اوہناں نے رکھ چھڈیا سی بھاویں۔ میں شربت بنانی آں اپنے واسطے تے تہاڈے واسطے وی پی کے جاندے نیں۔ ہاں۔ تے ماواں ہی چیز رکھدی، کوئی ہور نہیں رکھدی۔ آہ تنگ کردے نیں۔ فیر وی آ کے تنگ کردے نیں۔ میرا بھا ڈھاندے نیں، مما ایہہ نہیں کیتا، تسی روٹی نہیں پکائی، تسی فلان کیتا، تسی فلانی چیز نہیں دتی سانوں۔ ہیلو۔ اوہ تخم لنگا بیٹھی نیں تاں گھنٹہ ہو گیا ہلاندے۔ کڈا موٹا ڈھڈ ہو گیا کہ پینٹ نہیں پوری ہون ڈئی، ویکھ لے۔ پینٹ دے جان کن ہی ہرائی ہوندی ہے۔ لے، ایہہ نکی نکی بارش جیہڑی لگی ہوئی ہے نا، ایہہ وی میں نا اوہ صحیح نہیں چھتاں واسطے، ساڈیاں چھتاں تے پانی کھلوندا ہے۔ مینوں اوہ لینٹر والے پاسے میں دھیان دا، کیہڑے ٹائم مستری لواواں، لینٹر صحیح کراواں۔ ایہہ ہوا دا بڑا خوبصورت سین بنیا تے درکھونے لگے ہوئے نیں۔ ایہہ درکھونے بھین بھائی نظر دریک دے تے درکھونے دے لگے ہوندے نیں، ایہہ وی لگے نیں۔ اگوں سین۔ صحیح ہے۔ اج ٹھنڈا سگوں۔ ساری کھاواں۔ ماما، آہ والا جھولا۔ ماما، باہر تے بارش لگی، باجی لا رہے، دروازہ کھولیو۔ ہاں، کمیں رس کھائے گا تے ہور کی کھانا ایہنے؟ جامی نوں دین چلیا؟ جا دے آ فیر۔ ماما، ایہہ والا جھولا۔ ماما، ایہہ۔ نہ، اوہ کہڑے کہڑے پاسے لگی ہوئی ہے۔ ایہہ دوپہر دا ہو رہیا جی، ایہہ روٹین دوپہر دی، شام دی وی جھڑی لگی ہوئی، شام وی ایویں پے جانی ہے، شام دی فکر لگی ہوئی ہے۔ ہن تے شام دی بن گیا، ہن روٹی کی پکانا تے کی ٹائم ہو گیا شام دا وی فیر۔ آہو۔ ایہہ تاں دھون والے ہوئے نیں، باہر بارش ہو رہی ہے، برتن دھون واسطے جگہ نہیں ہے، ویسے شام نوں ٹھہر کے ہی دھوواں گے برتن وی۔ یہ ککر۔ ایہہ ہوا کوک۔ لگی آ۔ میں نہیں پینی۔ میں کلے رات ہاں، ہاں۔ آہ رس شابے رکھ لینا سی۔ جی، جی۔ بچے آ گئے نا سکولوں، بچیاں نوں ٹھیک ہے، دوپہر دے ہن ناشتہ دے دتا ہے بنا کے۔ ناشتہ کتھے دا؟ دوپہر دا جو وی کچھ ہے بنا کے دے دتا بچیاں نوں۔ ایہہ ناشتہ ہی واقعی چاہ رس ہے۔ اوہ ہلکا پھلکا ناشتہ ہی بن گیا ہے۔ جو وی بچیاں نے کھا لیا تے ہن میں تے روز ہی بارش آ جاندی ہے، سامان ساڈا اوتھے ہی رہ جاندا۔ آہ، بارش مال کردے نیں، کدوں جا مستری، سامان رکھ لئے، مستری لوائے کوئی نہ، جھڑی لگ جاندی ہے۔ ہاں، جھڑی لگ جاندی ہے بارش واقعی جیہڑی ہے نا، ایہہ کچ کچ۔ تے میں بہت تنگ پئی آں، میں کہندی آں جلدی کم کرو کتے مستری گھر واڑو۔ ہاں۔ ٹھیک ہے، چلو جی، تے بھین بھائیاں کول اجازت لئیے۔ ٹھیک ہے میرے بھین بھائیو، تے ساڈی ایہی اج the routine سی۔ ایہدے نال سانوں دیو اجازت۔ اللہ حافظ۔